ہاں بھائی، کنے پیسے بنے؟ 50 روپے ہو گیا بھائی جان تہاڈا۔ یار، اوہ پیسے تے یار میں گھر بھل گیا۔ کوئی مسئلہ نہیں یار، فیر کسے ویلے دے دیویں پیسے۔ چل ٹھیک ہے بھائی، میں تہانوں نا فیر پکڑا دیاں گا، ہیں؟ ٹھیک ہو۔ بہت مہربانی۔ او میاں بلال، 3 مہینے ہو گئے نیں، توں مینوں پیسے نہیں دتے یار، کارے توں کارا توں کیتی جا رہیا۔ او بھائی صاحب، کم تھوڑا مٹھا جا رہیا تے میں جلدی تہاڈے پیسے دے دینا۔ توں یار روز مینوں پاگل سمجھیا، میں روز تیرے کول چکر ہی لاندا رہساں یار۔ یار عظیم، ایتھے میری بے عزتی ہوندی پئی، تھوڑی سائیڈ تے ہو کے میری گل سن لے۔ یار، کم دے حالات خراب نیں تے گاہک آندے نہیں پئے۔ بھائی، مینوں میرے پیسے نال غرض ہے، مینوں پیسے دے، مینوں تیرے کاروبار نال کی لگے؟ نہ چلے، نہیں چلدا توں۔ یار، صرف مینوں نا 3 مہینے the time ہور دے دے، میں تیرے سارے پیسے لوٹا دیاں گا۔ میں تینوں دتا ٹائم، پر میں 20% کمیشن لواں گا۔ اے صاحب جی، تہاڈی چاہ۔ گل سنیں بھائی، ایتھے بہہ یار، تینوں کم سی۔ ہاں جی بھائی۔ یار نا، میں تیرے گلاں تہاڈیاں ساریاں سن لئیاں۔ توں ایہدے کول اینا قرضہ کیوں لیا سی؟ بھائی صاحب، کی دساں تہانوں، اسی دو بھائی سی، گھر دا وڈا میں سی، چھوٹے نوں بڑا پڑھن دا شوق سی تے اوہنوں نا پڑھ لکھ گیا، جدوں اوہنوں نوکری دی آفر ہوئی تے 4 لکھ روپیہ دے کے نا میں اوہنوں نوکری لوایا۔ ہن تاں سنیا کہ اوہدی شادی وی ہو گئی، اوہنے کدے رابطہ ہی نہیں کیتا۔ تے اوہ اوندا جیہڑا قرضہ ہے نا 4 لکھ روپیہ، اوہ میں 3 لکھ دے دتا سی، 1 لکھ روپیہ رہ گیا۔ تے اوہ پیسے لین آیا سی میرے کول۔ ایہہ تاں بھائی تیرے نے تیرے نال غلط کیتا ہے۔ انسان نوں اینا خود غرض نہیں ہونا چاہیدا کہ اوہ اپنے خونی رشتیاں نوں بھل جاوے۔ چلو، توں ٹینشن نہ لے، اللہ خیر کرے گا، کوئی نہ کوئی سبب بن جائے گا تیرے واسطے۔ بس بھائی صاحب، ہن تاں اللہ توں ہی امید ہے، اللہ ہی بہتر کرے گا۔ اللہ خیر کرے گا۔ ہاں جی بھائی، کنے پیسے ہو گئے؟ بھائی صاحب، 50 روپے ہو گیا تہاڈا۔ اے لو بھائی۔ بھائی جان، میں تہانوں 50 روپیہ کہیا، تسی ایہہ 100 دے دتا مینوں، 50 لے لو آودا۔ نہیں نہیں، ایہہ 100 ہی تیرا، 50 میرا ہے، تے 50 جیہڑا بھائی پہلے چاہ پی کے گیا، پیسے نہیں دے گیا، ایہہ اوندا 50 روپے۔ بھائی صاحب، اوہ تہاڈا دوست یا رشتہ دار ہے؟ نہیں نہیں، اوہ میرا نہ رشتہ دار ہے تے نہ دوست ہے۔ میں ایس وجہ تہانوں 50 روپے اوندا دتا ہے، ہو سکدا تہانوں پیسے نہ دیوے تے تہاڈا نقصان نہ ہو جائے۔ بھائی صاحب، اگر کسے کول پیسے نہ وی ہون نا، تے میں انہاں نوں چاہ پلا دینا۔ میں ایہی سمجھنا کہ ایہدے کول پیسے نہیں ہونے، تے اس واسطے نا تسی آودے پیسے رکھ لو، کوئی مسئلہ نہیں۔ چلو، جیویں تیری مرضی۔ ماشاءاللہ، بڑی خوشی ہوئی، تہاڈی بڑی اچھی سوچ ہے۔ پیسے؟ ایہہ 1 لکھ روپیہ تہاڈے واسطے ہے تے تہانوں پتہ ہے کتھے استعمال کرنے۔ واہ میرے مالک۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بھائی جان، اک کپ چاہ دا ملے گا؟ جی بھائی، کیوں نہیں، بیٹھو تسی، میں ہنے چاہ لے کے آیا۔ خیر تے ہے بھائی جان، اج بڑے خوش خوش نظر آ رہے جے۔ بھائی صاحب، خوش نہ ہوواں تے ہور کی ہوواں؟ میرا قرضہ جو اتر گیا تہاڈی وجہ توں۔ میری وجہ توں؟ نہیں نہیں بھائی جان، تہانوں کوئی غلط فہمی ہوئی ہے۔ غلط فہمی؟ تے فیر اینے زیادہ پیسے ایتھے رکھ کون گیا؟ بھائی جان، تسی اللہ دا شکر ادا کرو کہ تہاڈا قرضہ اتر گیا ہے۔ چلو شکر اللہ دا، کوئی اللہ دا بندہ رکھ گیا ہونا۔ تسی بیٹھو، میں تہاڈے واسطے چاہ لے کے آنا۔ ٹھیک ہے۔